بڑی مہربانی مشتاق قمر صاحب، دنیا اتے تھوڑے رہ گئے قدر شناس سخن دے۔ میں جناب اس توں بعد اک ہور ساڈے بڑے پیارے متر، شاعر بڑے چنگے نیں اور کوٹ رادھا کشن توں تشریف لے کے آئے جناب ملک ارشاد صاحب نوں گزارش کراں گا کہ تسیں آؤ اور اپنی گل بات ساڈے نال سانجھی کرو۔ جناب ملک ارشاد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں سمجھنا واں کہ جس دھرتی تے، جس علاقے دے وچ مرشد تگڑا ہووے، اوتھوں دا نکے توں نکا مرید وی اوہ ویر سپاہی تے اعظم ملک ورگا ہوندا ہے۔ واہ واہ۔ ایہہ اعظم ملک تے ویر سپاہی، ایہہ نکے توں نکے سید ڈاکٹر تنویر بخاری صاحب دے شاگرد نیں۔ ایہہ اوہ نکے شاگرد نیں جنہاں دیاں لہندے تے چڑھدے پنجاب دے وچ شاعری نے دھماں پائیاں ہوئیاں۔ واہ واہ۔ بالکل صحیح۔ تے ایہناں دیاں کتاباں چھاپ رہے، ترجمہ کر رہے نیں اودھر گرمکھی دے وچ۔ تے میں سمجھنا کہ آپدی شاعری راہیں ایہہ نکے اوہناں دے شاگرد جیہڑے نیں، آر پار دوواں پنجاباں چ محبت دے دیوے بال رہے نیں، تے فیر ایہناں توں جیہڑے اتلے اوہناں دے شاگرد ہون گے، اوہناں دے دیوے کڈے روشن ہون گے۔ واہ واہ۔ واہ واہ، بالکل صحیح۔ کجھ شعر کہ رب دے نال یارانہ سی تے، رب دے نال یارانہ سی تے رہندے سن اوہ مستی وچ۔ واہ واہ واہ۔ رب دے نال یارانہ سی تے رہندے سن اوہ مستی وچ۔ علم دے دیوے بالے اوہناں آ کے ساڈی وستی وچ۔ واہ واہ۔ علم دے دیوے بالے اوہناں آ کے ساڈی وستی وچ۔ ماں بولی دا جھنڈا اچا رکھیا نت ارشاد دے نالے۔ خلقت دی سیوا دا ڈاڈھا جذبہ سی اوہ ہستی وچ۔ واہ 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 واہ۔ بابا جی تنویر بخاری، بابا جی تنویر بخاری، قلم نہ چھڈیا عمراں ساری۔ بابا جی تنویر بخاری، قلم نہ چھڈیا عمراں ساری۔ حمداں، نعتاں، نظماں والا۔ حمداں، نعتاں، نظماں والا چشمہ پھٹیا، چشمہ اوتھوں اج وی جاری۔ واہ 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 واہ۔ حمداں، نعتاں، نظماں والا چشمہ اوتھوں اج وی جاری۔ اچھا، واہ واہ۔ تے توں اکھراں نوں زندگی دتی۔ توں اکھراں نوں زندگی دتی، تیتھوں صدقے تے میں واری۔ توں اکھراں نوں زندگی دتی، تیتھوں صدقے تے میں واری۔ سید جو وی گل کردے سن، سید جو وی گل کردے سن، کردے سن اوہ گل معیاری۔ سید جو وی گل کردے سن، کردے سن اوہ گل معیاری۔ تے ساہواں دا پرواسا نہیں جے، ساہواں دا پرواسا نہیں جے، جیون دی تند بے اعتباری۔ ساہواں دا پرواسا نہیں جے، جیون دی تند بے اعتباری۔ بابا جی تنویر بخاری، قلم نہ چھڈیا عمراں ساری۔ واہ واہ واہ، بہت اچھا۔